بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ بحمد اللہ و بفضل اللہ، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے خاص جڑا تمام جہانہ دا خالق ہے، مالک ہے، رازق ہے۔ درود و سلام امام الانبیاء سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ سامعین محترم و حاضرین مکرم، اج الحمدللہ 20 رمضان المبارک، اور جڑے دوست اٹھ کے نسدے جان نے اتھوں پتہ لگ رہا ہے کہ تسی پورے 20 روزے درس سنے ہیں فجر تو بعد۔ جدو تبلیغ کو بہتی ہون لگ پہ نا پھر لوگ تھوڑے جے۔ بہرحال اج دا جڑا نا درس اے رمضان المبارک دا جڑا قاری صاحب کرواندے نے 20 روزہ درس، آخری درس ایام معدودات، روزیاں دے 10 دن باقی جے تے درساں کو جان چھٹ گئی جے۔ بہرحال میں ایک خلاصہ جڑا پہلے روزے تو لگ کے کل 19 روزے تک تسی خطبائے کرام کو سن دے رہے ہو کہ اسی رمضان المبارک دا مہینہ آیا، اسی کی حاصل کرنے ہے دے کولو کی لینے ہاں، لیکن جدو یہ چلا جاندہ ہے رمضان دے جان دے نال نال ہی اسی وہ جڑا دین والا بستہ، دین والا چولا کمیز پہنی ہوندی انہوں بھی اتار دینے ہیں۔ بس رمضان جو چلا گیا بھائی، رمضان آیا سی تے مسلمان بن گئے ساں۔ کسے لکھن والے نے صاحب دل نے کیا گل لکھی سی، انہیں آکھیا کہ سنا ہے نمازیوں کا سیلاب آنے والا ہے، پتہ لگا ہے رمضان آنے والا ہے، اپنی مسجدوں کے دائرے بڑے کر لو، ایک مہینے کا مسلمان آنے والا ہے۔ ایک مہینہ، وہ ایک مہینہ اللہ تعالیٰ انسان نو مسلمان نو مشقت چو گزار ہے، سونا تھوڑا ہے، جاگنا بہت ہے، میری عبادت بہتی کرنی ہے تے آرام تھوڑا کرنا ہے۔ کا دے لئی کیا اللہ نو تیرے آرام کرن نال کوئی پریشانی ہے؟ کہ اللہ نہیں چاہتا کہ میرا بندہ بھی آرام کرے؟ حالانکہ اللہ نے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمایا ہی میرا پیغمبر تسی رات نو جاگ دے ہو تے تھوڑا جاگیا کرو، ایڈا زیادہ نہ جاگیا کرو۔ تے پھر اللہ تعالیٰ اپنے پیغمبر نو فرما رہے نے جدے اتے 5 دی بجائے 6 نمازاں فرض نے، تے پھر اللہ دے پاک پیغمبر دی امت نال اللہ اس تو بھی زیادہ پیار کر دینے، کیونکہ پیغمبر دے نال تے پیار ہے ہی ہے، لیکن پیغمبر دے اتے ذمہ داری موجود ہے۔ لیکن اللہ تعالیٰ نے اے مہینہ عطا اس واسطے کیتا ہے کہ تسی رمضان المبارک دے اندر فجر تو کنی دیر پہلے اٹھنا ہے تے پھر رات نو عشاء دی نماز پڑھ کے اس تو بھی کنی دیر بعد چو مسجد چو جانا ہے۔ یعنی یہ اللہ تعالیٰ تو انو سخت تربیت چو گزار رہا ہے، جی میں پولیس آلیاں نو، فوجیاں نو بعد اندر ہو رہے کنے سال وہ پستول چلانی نصیب نہیں ہوندی، انہاں نو کھولنیاں میلنیاں سکھاندے نے، کنے سال ہو سکتا ہے پوری زندگی دے پوری سروس ہی انہی دوڑ لانی نصیب نہیں ہوندی جنی انہاں نو 6 مہینیاں دے وچ لوا چھڑ دینے۔ کیوں لو آندے نے کہ کسے بھی لمحے ضرورت پی سکتی ہے تہاڈی دوڑ لان دی تے تہاڈی تیاری مکمل ہونی چاہیے۔ تاں واسطے اللہ تعالیٰ اپنے بندیاں نو رمضان المبارک دے ایام دے اندر سخت مشقت دے اندروں گزاردا ہے
سخت مشقت سے گزر جا، شیطان تیرا کھلا دشمن ہے، انہوں میں بند دیتا ہے۔ اذا جاء رمضان وفتحت ابواب الجنہ وغلقت ابواب النار وصفدت الشیاطین۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے والے رمضان آ جاندا ہے اللہ تعالیٰ جنت دے دروازے کھول دیندا ہے، جہنم دے دروازے بند کر دیندا ہے تے شیطاناں نوں جکڑ دیندا زنجیراں دے اندر۔ اللہ فرماندے نے لے تیرا جڑا دشمن ہے انہو لکم عدو مبین، جڑا تیرا کھلا دشمن ہے، جڑا علل اعلان اعلانیہ پہ آندا ہے میں انسان دا دشمن ہاں، انہوں میں بن دیتا ہی تیری تربیت ہون میں لگا کرن تے تربیت اپنی کروا لے تے 11 مہینے تو زندگی اس طرح ہی گزارنی ہے۔ اگر تیری زندگی چے پھر رمضان آ جائے تے رمضان آن تو پہلے تو پھر بے لگامہ تے بے مہارہ ہون لگے تے کوئی گال نہیں، پھر تیری زندگی چے رمضان آ کے تیری پھر تربیت فرما دے آنگے۔ تھوڑا سونا ہے، بہتا جاگنا ہے، بہتی عبادت ہے، تھوڑا آرام ہے۔ اللہ فرماندے نے اے ہون رمضان دے مبارک دے مہینے دے اندر تو بھوکا بھی رہنا ہے، پیاسا بھی رہنا ہے، رات نو نماز پڑھ کے تراویاں بھی پڑھنا ہے۔ وہ پڑھ دے ہو اہی وہ دلیلاں دینے ہیں، دلیلاں دینے نہیں بھائی 20 رکعتاں مسنون نہیں 8 مسنون نے تو پڑھ دے 8 بھی نہیں، دلیلاں دینیاں نے۔ اچھا جی ہوں اللہ فرماندے نے کہ تو ہوں رات نو قیام اللیل کرنا ہے، اگے تے عشاء دی نماز پڑھ کے چلا جانا ہے گھر، لیکن ہوں تو قیام اللیل کرنا میں پیا، گھنٹہ ڈیڑھ گھنٹہ قیام اللیل سے گزارنا ہے۔ اگے صرف این اذان دے ٹائم دے اتے تو اٹھنا ہے تے فجر دی نماز پڑھن آنا ہے۔ ہون تو فجر دی نماز تو کنی دیر پہلے اٹھنا ہے تے سحری کرنی ہے، یعنی ادھروں بھی نیند تو جلدی جا گیا ہے، ادھروں بھی رات نو لیٹ ستا ہے، ستا تھوڑا ہے، عبادت بہتی ہے، یہ ہوں تربیت ہو گئی ہے۔ اللہ فرماندے نے ایام معدودہ تھوڑے جے دن تیری میں تربیت کیتی ہے، یہ دا مطلب ہے وے جے تو پورا مہینہ جلدی جا کے لیٹ سو کے اپنے دن دے معاملات بھی چلا سکنا ہے تے عام دنہ دے ویچ ٹائم نال اٹھ کے ٹائم نال سو کے میری عبادت بھی کر سکنا ہے، اپنے معاملے بھی چلا سکنا ہے۔ پورے دے پورے اسلام کر سب ٹائم کننا ہے انہوں تھکان دا 20-25 منٹ۔ اللہ فرما رہا ہے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والیو پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، اے نہیں کہ ادھے تتر تے ادھے بٹیر جویں دنیا لیاں دے وچ بیٹھے ہوئے ہو، دنیا داراں چے بیٹھے ہو تو دنیا دار بن گئے، جڑے والے او مجلس تے محفل چھڑ کے آئے تے دین داراں چے بیٹھے تے دین دار بن گئے۔ اللہ فرما رہا ہے اے او جہا دین دار مینوں نہیں چاہیدا، جے دین دار بننا ہی میرے نال پیار کرنے والا، میرے قرآن نال پیار کرنے والا تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والا بننا چاہنا ہے۔ جڑے والے دنیا والی محفل دے اندر بیٹھا ہوئے تیرے وجود تے تیرے چہرے دے اندروں بھی دینداران دی جھلک نظر آنی چاہی دیئے، پھر تیری گفتگو تے گفتار تے سوچ دے اندر بھی دینداران والی جھلک نظر آنی چاہی دیئے۔ اے نہیں جڑے والے دینداراں چے بہ گیا اس ویلے، جڑے والے دنیا داراں چے بہ گیا اس ویلے تے دنیا دار بن گیا۔ جے ہو جی گالم گلوچ او کر دے رہے، او ہو جی گالم گلوچ تو کر دا رہا، جے ہو جی گفتگو او کر دے رہے، او ہو جی گفتگو تو کر دا رہا تے جڑے والے اٹھ کے دیندارا چے آیا ہون تو روحانی گلاں کرنیاں شروع کر دیتیاں، دینی گلاں کرنیاں شروع کر دیتیاں، دینی تے دینی رہ گئیاں بلکہ دینداراں دے اتے فتوے بھی لانے شروع کر دیتے۔ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض۔ او کہہ دے ہو سبحان اللہ۔ اچھا سبحان اللہ کہنا ہے تو جنت دے وچ درخت لگ جانا ہے، تو ہاں کہنا ہے تو میرا بھی لگ جانا ہے۔ ہون آیا میں تواڈے کول، میں مہمان ہاں نا، میں آیا کھانا پینا تے کھ ہے نہیں، روزہ رکھے ہے،
چلو یہ تحفہ دیندے جاؤ. سبحان اللہ. قولو سبحان ربینا. یہ تو مومن دی شان ہے جڑے ویلے قرآن سندا ہے. قولو سبحان ربینا. ربینا یا سبحان اللہ ایک ہی گل ہے. تھوڑی دیر بس ایویں جان چھوٹ گئی اگو تہاں نماز پڑھنی کرنی تے گھر نماز پڑھنی کرنی گھر. الحمدللہ. اللہ فرما رہے افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض. تو قرآن دیاں چند گلاں اتے تے عمل کرنا ہے تے بوتیاں اتے عمل کردا کوئی نہیں. جیڑیاں شیواں دا عمل تیرے جسم دے اندر موجود ہے تیری عادت دے اندر موجود ہے جڑے والے او عمل کرنا ہے انا ویکھو جی میرا عمل قرآن دے نال میرا عمل رسول اللہ دے فرمان دے نال تے جیڑا عمل تیرے جسم تے تیری عادت تے تیرے وجود دے اندر موجود کوئی نہیں. اس ویلے آنا جی کوشش کرنے اے عمل بھی کراں گے. تیری زندگی دے اندر کئی رمضان آئے جیڑے گناہ تو کردہ رہا تو کردہ چلا آنڈے آئیں کدے ایک رمضان کو لتے فیدہ للہ یار پچھلے عادت بری موجود سی میں نہیں چھڑ سکیا اس رمضان اے عادت چھڑ دینی ہے تے کوئی چنگی عادت اپنا لینی ہے. جیڑے والے اگلا رمضان آئے یار ہن ایک اور برائی چھڑ دینی ہے اگلا رمضان آئے یار ایک اور برائی چھڑ دینی ہے. اللہ فرما رہا ہے پھر تیرے لئی بھی اعلان ہونگے سلام علیکم طبتم فادخلوها خالدین. اللہ فرما رہا ہے پھر قیامت دے دن اعلان ہونگے جیڑا دروگا کھلوتا ہوئے گا چوکیدار جنت دے دروازے اگے کھلوتا ہوئے گا وہ بھی ننگدیاں تینوں آکھے گا سلام ہون تینوں سلامتیاں ہون عزت دے نال داخل ہو جا جنت دے اندر. تے جیڑے والے تو جنت دے دروازے دے اندر داخل ہو رہے ہوئے گا اس والے آکھے گا داخل تے ہو رہے ہیں فادخلوہا خالدین. داخل ہوتے ہمیشہ لئی اے دے اندر ہی رہنا ہی. تے ایک ہی دے لئی اعلان ہونے نے جیڑا رمضان آویں تے آندا ہے یار میرے اندر جیڑا او فلانا متقی تے پرہیزگار عمل کردا ہے او عمل میرے اندر موجود کوئی نہیں. او ہمیشہ ذکر و اذکار دے اندر رہندا ہے دکان تے ہوئے تاں بھی ذکر کردا رہندا ہے سفر دے اندر ہوئے تاں بھی ذکر کردا آندا ہے مجلس دے اندر ہوئے تاں بھی ذکر کردا آندا ہے خلوت ہوئے یا جلوت ہوئے سفر ہوئے یا حضر ہوئے گھر ہوئے یا باہر ہوئے ہر ویلے اللہ دے ذکر دے اندر مصروف ہوندہ ہے تے میں فضول گلہ کردہ رہنا ماں کیونکہ اللہ بھی فرما رہے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکراً کثیرا. اللہ فرما رہا ہے او ایمان والیا میرا ذکر کرتے کرنا کننا ہے کثیرہ بوتا ذکر کرنا ہے. اسی نماز والے 33 واری تے 34 واری پڑھیا تے چھٹی لے گئے. اللہ فرما رہا ہے نہیں میرا ذکر کرنا ہے دنے بھی میرا ذکر ہونا چاہیے ہے راتی بھی میرا ذکر ہونا چاہیے ہے دنے بھی میرا ذکر راتی بھی میرا ذکر سون لگیاں بھی میرا ذکر اٹھن لگیاں بھی میرا ذکر. اللہ دے پاک پیغمبر دی تربیت دے مطابق جے زندگی گزاریں تو تا بیت الخلا دے اندر جان لگیاں بھی اللہ دا ذکر کریں بیت الخلا چو آویں تا بھی اللہ دا ذکر کریں تو سومیں تا بھی اللہ دا ذکر کریں تو اٹھے تا بھی اللہ دا ذکر کریں. جڑے والے ہر ویلے اللہ دے ذکر دے اندر مصروف رہیں گا پھر ویتے صحیح تائیوں قرآن دے اندر فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. اللہ
اللہ فرما رہا ہے پورے دا پورا اسلام دے اندر داخل ہو جڑے ویلے نماز پڑھیں تے آنا ہے صراط الذین انعمت علیہم اللہ اونا دے رستے اتے چلا سارے پڑھ دیو سارے پڑھ دیو صراط الذین انعمت علیہم اللہ اونا دے رستے اتے چلائی جنہ دے اتے تیرا انعام ہویا جنہ تے تیریاں رحمتاں ہویاں جنہ تے تیریاں برکتاں ہویاں غیر المغضوب علیہم اللہ اونا دے رستے اتے نہ چلائی جنہ دے اتے تیرا غضب نازل ہویا تو غصے اندر آ گیا آنے تے اللہ اونا دے رستے تے نہ چلائی نماز پڑھ کے گئے حاجی صاحب نماز پڑھ کے گئے قاری صاحب تے مسجد و باہر جا کے آندے نے یار زندگی تے اونا دی مال تے اونا دے کول جنہ دے رستے دے اتے چلن تو اللہ دیاں پناہاں پیا مانگ دائے تے آندہ کی یہ میرا پتر پڑھن جاوے گا تے افریقہ جاوے گا پڑھن جاوے گا تے امریکہ جاوے گا کوئی آکھن والا آکھے یار تو بچے نو دین دا عالم بنا آندہ منگتا بنا وا انہوں منگن والا بنا لوا مولویاں نو لبدا کیے آوے تے صحیح کدے سڑکاں دے اتے تیرے ڈاکٹر کھڑے نہیں احتجاج پہ کر دینے ساڈا بندا ککھ نہیں کتھے ٹیچر کھڑے احتجاج پہ کر دینی تنہاواں ودائیاں جان ساڈا بندا ککھ نہیں کتھے سیاسی لیڈر کھڑے نہیں تنہاواں ودائیاں جان ساڈا بندا ککھ نہیں او تیرے 15 تے 16 ہزار دے اندر اوے حشاش بشاش چہرے لے کے اے مولوی تے علماء کھڑے نہیں چہرے دے اتے سکون تے دل دے اندر اطمینانی اے اطمینان کیری وجہ دے نال آمنو دخلو فی السلم کافہ اللہ فرما رہے ہیں پورے دا پورا اسلام دے اندر داخل ہو جا نماز دے اندر تے آنے اللہ جڑے تیرے متقی جڑے تیرے پرہیزگار جڑے تیرے نیک بندے نے انہاں دے رستے اتے چلا تے جے کوئی آکھے انہاں ورگا بنان دا کیوں منگتا بناواں تے جنہ دے رستے دے اتے چلن تو اللہ کو لو دعاواں پیا کردا اے غیر المغضوب علیہم اللہ انہاں دے رستے اتے نہ چلائیں جنہ دے اتے تیرا غضب نازل ہویا جنہ دے اتے تو غصے اندر آ گیا تے آندہ ہے میں پتر نو اتھے ہی بھیجنا ہے انہاں دے کولو ہی پڑھ کے آوے تربیت لے کے آوے تے یہودیاں والی دین لے کے آوے تا یہودیاں والا سوچ لے کے آوے تا یہودیاں والی لباس لے کے آئے تے یہودیاں والا جڑے والے 5-7 سال یہودیاں دی تربیت تے کلچر لے کے پاکستان دے اندر آندہ ہے 4 دوست کھڑے ہوں تے آندہ ہے ایویں مولوی فتوے پہلان دینے انہاں دے ہوتے کہ او انجے دے تے او انجے دے انسان دا جنہ فکر او کر دینے کر دائی کوئی نہیں قانون جنہ چنگا انہ دا کہہ دا ہے ہی کوئی نہیں اخلاق جنہ چنگا انہ دا انہ چنگا اخلاق کہہ دا ہے ہی کوئی نہیں تو ریا یہودیاں دے اندر کھادا یہودیاں دے نال سوچ یہودیاں والی ہو گئی لباس یہودیاں دا پایا تے تیرا جسم بھی یہودیاں دی تربیت تے چلن لگ پیا تو یہودیاں والی سیڈ تے چلن لگ پیا ہیں ایک گل کرن تو بعد جڑے والے اذان دی صدا کنہ دے اندر پئی باہر کھڑا ہو کے آندہ یار انہاں دی تربیت بڑی چنگی انہاں دے لوگ بڑے چنگے انہاں دی سوچ بڑی چنگی انہاں دی مجلس بڑی چنگی او انسانہ دے حق جے بڑے چنگے عورتاں دے حق جے بڑے چنگے نے تے اندر آگے آندہ ہے غیر المغضوب علیہم اتضاد نہیں اوتھے باہر کھلا ہو کے آندہ او بڑے چنگے نے او زندگی تے انہاں دیجے اور تو کہتے گوگل تے سرچ کرنا تینوں پتہ لگے کنیاں غیر شادی شدہ حاملہ عورتاں ایبوشن کراندیاں نے ایک دن دے اندر اتھے اتھے تربیت لے کے آگے دیتے ہیں او بڑے چنگے نے تے نماز اندہ غیر المغضوب اللہ انہاں دے رستے تے نہ چلائیں میں پڑھا اتھے جا کے انہاں دے رستے تے نہ چلائیں لباس انہاں والا پاواں انہاں دے رستے تے نہ چلائیں سوچ انہاں والی یا اللہ انہاں دے رستے تے نہ بس تو چلائیں ہیں سوچ انہاں والی پھر جناب پڑھ لے گیا اب باندھا وہ اتھے کی یا اتھے ہی کما جا کے اتھے ہی کما وہ 8-10 سال جو کما لیندہ پھر وہ دا بیاہ کر دیندہ پھر ابا صاحب کتے باہر تھڑی تے بیٹھے ہوندے نے 4 یار آندے نے کی گل ہے آجی صاحب آندہ منڈا پوچھ دے ہی نہیں مینوں وہ منڈے تو پالے ہی اتھے وے جڑے بالغ ہو جاندے آندے نے ابا جی تسی اپنے راہ تے میں اپنے راہ
ہیں جی یہ تو اسلام آندا نا پیا وبالوالدین احسانا وہ تو احسان کر اپنے ماں باپ دے نال اپنے والدین دے نال تے تو ہی آنا ہے نا وہ زندگی تے اونا دی تے پھر اونا دی زندگی تے جتے پتر پالے ہی تے پھر انہیں سوچ بھی اونا لی لے کے آنی ہے تے نماز دے اندر اندر غیر المغضوب علیہم اللہ اونا ورگا نہ بنائی اونا ورگا نہ بنائی اللہ تے پتر اتھے ہی پڑھایا جو اتھے پڑھایا تے پھر انہوں ہی کو جی کرنا اتھے انج ہی ہوندہ ہے پیو نے بیاہ شیاہ کوئی نہیں کیتا وہ کسی عورت نہ رہن لگ پیا وہ جو اولاد ہو گئی حرامی وہ انہوں پالدا ہے 15-16 سال وہ جو 15-16 سالوں دا ہو جاندہ ہے وہ ابا آندا ہوں تو کما تے اپنا خرچہ آپ چک وہ کمان لگ پیندا ہے اپنا خرچہ آپ چکن لگ پیندا ہے پھر وہ بھی کسی غیر محرم عورت نال بغیر نکاح تو رہن لگ پیندا ہے آندا ابا جی تسی ادھر میں ادھر ابا جی آندے بالکل ٹھیک ہے وہ جدو اتھوں واپس آندا ہے نا جڑا اتھوں پڑھن لکھن گیا ہوندا ہے وہ ویندا تے سب کچھ ہے نا یہ صحبت دا بڑا اثر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی نو دیکھنا ہوئے کیسا ہے تے او دی مجلس تو دے دوست ویکھو کیسے نے تے پھر جنہ چ رہا سوچ انہاں لی نماز دے غیر المغضوب علیہم اللہ اونا ورگا نہ بنا دیں کتے سانو تے پھر رہندا ہونا چاہیے سوچ انہاں دی پسند پیسے دے مال انہاں دا پسند تے غلامی یہودیاں دی کریں تے انا غیر المغضوب علیہم اے کمی ہے اے کمی ہے کادی کمی ہے اسی ایمان اسلام دے اندر پورے دے پورے داخل ہی نہیں ہوئے اسی آنے ابا ٹھیک ہے رمضان آیا دیندار بان جاؤ مسلمان بان جاؤ رمضان گیا شوال دا چاند نظر آیا بس گئے بازاراں دے اندر گئی کہانی ختم بستہ ہی لا کے رکھ چھڑے ہیں تاں فرمایا پورا اسلام دے اندر داخل ہو پورا مومن ہو جا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم اللہ فرما رہے ہیں اوے اپنے آپنوں مومن آکھنا لیا سن مومن کونے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم مومن او لوگ ہوندے نے مومن او قبیلہ تے او گروہ تے او جماعت ہوندی ہے اذا ذکر اللہ جڑے والے انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے اٹھ اٹھ کے نس دے نہیں بلکہ وہ اے نہیں آندے مولوی آ گیا ہے ہن ادھا گھنٹہ انہیں جان نہیں چھڑنی وہ بہ کے رب دا قرآن تے اللہ دا ذکر سن دیں تے اللہ فرمان دے نے ذکر سنن والیاں دا حال ویکھ لے وجلت قلوبہم اینا مومنہ دے دل ڈر جاندے نے رب دا ذکر سنے آئے تاں دل ڈر گیا ہے اللہ فرما رہے ہیں ان ڈرے ہوئے دا حال بھی ویکھ لے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جڑے والے ڈرے ہوئے مومن دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے قاری صاحب نے نماز دے اندر قرآن پڑھیا تراویاں دے اندر قرآن سن دے ہو درس دے اندر قرآن سن دے ہو خطبے دے اندر قرآن سن دے ہو جلسے تے کانفرنساں دے اندر قرآن سن دے ہو اے ڈرے ہوئے مومن دی گل ہو رہی ہے جدے دل دے اندر اللہ دا ڈر موجود ہوئے اللہ فرما رہا جڑے والے دے سامنے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جڑے والے ڈرے ہوئے مومن دے سامنے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں تے ڈرے ہوئے مومن دا معیار کی بندہ ہے زادتہم اللہ فرما رہے ہیں ایمان دے اندر اضافہ ہو جاندہ ہے اضافہ کیویں ہوندا ہے کلو تو 2 کلو نہیں ہوندا ایمان دے اندر اضافہ کیے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ رب دے اُتے توکل ایمان آ جاندہ وہ یہ نہیں آندہ کہ جے نو میں ڈاکٹر نہ بنایا
جنہوں میں انجینئر نہ بنائے تے بھکھا مر جائے گا۔ عمر بن عبد العزیز بڑا وڈا حکمران فوت ہون لگیا، کنے دینار چھڈے نے؟ 19 دینار چھڈے نے۔ بیمار نے، کہنے والے نے آکھیا ایڈے وڈے حکمران، ایڈے وڈے حاکم تے اپنے 11 پتراں لئی دینار 19۔ انہاں کیا گل سن میری، جے تے دیندار ہوئے تے بھکھے نہیں مرن لگے، تے جے ہوئے دین دے باغی تے پھر کمائے عبدالعزیز، عمر بن عبدالعزیز کمائے مال عمر دا تے کھان بے دینے لوگ۔ میں نہیں چاہتا کہ مال میرا ہوئے تے میری بے دینی اولاد کھائے، عیاشیاں اے کرے تے حساب عمر بن عبدالعزیز دوے، تے جے دیندار ہون گے تے بھکھے نہیں مرن لگے، تے جے بے دینے ہوئے تے پھر تے میں 19 دینار بھی نہ چھڈ کے جاواں ہاں کہ 19 دینار کھانے تے صاحب عمر بن عبدالعزیز دوے۔ تاں واسطے پورے دے پورے اسلام دے اندر داخل ہوو، صرف چہرہ تے شباہت دیندار بنان نال نہیں، سوچ دیندار بناؤ۔ آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے دسے ہوئے رستیاں تے نہ چلو، انہ لکم عدو مبین، او تا کھلا دشمن ہے، کھلا۔ ایک ہوندا ہے چھپیا چھپیا دشمن ہے، لیکن ایک اعلان کہے اپنے چھت تے کھڑا ہو کے تواڈے سامنے کہے لے وے یار تو بعد تیری میری دشمنیاں اعلان ہو گئی، ہن بچ کے رہی میرے کولوں۔ پھر یہ مطلب وہ تمہیں سیدھا سیدھا کہہ رہا کل تو باہر نکلے میں تیرے تے حملہ کراں، میرے تے اعتراض نہیں کرنا، میں تیرے نال اعلان کر چھڑائی، تیرا مال لوٹ لواں میرے تے اعتراض نہیں کرنا، تیرا نقصان کر دیاں میرے تے اعتراض نہیں کرنا، تیری عزت تے حملہ کراں میرے تے اعتراض نہیں، میں تے اللہ اعلان آکھیا ہی میں تیرا کھلا دشمن ہاں۔ شیطان نے بھی آکھیا انہو، اللہ فرما رہے انہو لکم عدو مبین، اے تیرا کھلا دشمن، تے کھلے دشمن کو بچنا چاہیے۔ اج کل دے بچے ہیں او بجے ہے تے کئی جڑے او نالیاں حرکتاں کر دینے نا، او 11 مہینے دا پھر ساتھ تھوڑا تھوڑا ہاں جی تھوڑا تھوڑا اثر رہ جاندہ ہے، تے اثر ختم کریے، ہلے بھی کچھ نہیں بگڑیا، ہلے بھی دن باقی نے، تاغرہ تاریے من قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ اللہ تعالیٰ کے دعائے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔